لگا جی فہد میاں چنوں نوں۔ او ظہیر کالیے دا دوسرا بال، فہد میاں چنوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، فیر ہے میرا خیال۔ اوئے، ویری گڈ بالنگ۔ چھکا آ گیا۔ 34 سکور جی ہے، دوسرے اوور the کھیل جاری ہے۔ دوسری بال تے فہد میاں چنوں۔ چھکا یار، لما لمے۔ دوسری بال تے حافظ بھولا اگے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ دوویں بالاں مس کراڑیاں نیں استاد دا ہن۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سجناں، ساتھیاں نوں، دوستاں نوں، ویراں نوں، بھراواں نوں۔ تے امید کرنا سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسی وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ تے اج دا ولاگ کرنے آں جی سٹارٹ۔ تے اسی اس ٹائم جناب اپنے ٹاؤن چ کھڑے آں، ایتھے فلڈ لائٹ ٹورنامنٹ ہو رہیا اے۔ تے ملک دے، پاکستان دے بڑے بڑے مایہ ناز پلیئر جیہڑے انٹرنیشنل لیول تے ٹیپ بال کھیڈدے نیں نا، اوہ ایتھے جناب کھیڈن ڈئے نیں۔ تے اج تہانوں اوہناں دا میچ وی وکھاواں گے، ٹاس ہو گیا اے۔ تے اسی وی میچ ویکھن آئے آں تے تہانوں وی لائیو میچ وکھانے آں جناب۔ بڑے بڑے پلیئر جناب آ رہے نیں ایتھے، مایہ ناز پلیئر۔ تے ایتھے اسی کھڑے آں، بہت بڑا فلڈ لائٹ ٹورنامنٹ ہو رہیا جے۔ پاکستان دے انٹرنیشنل لیول دے پلیئر ایتھے کھیڈن ڈئے نیں۔ تے اج تہانوں وکھانے آں جناب میچ، تے نال اسی وی ویکھنے آں۔ ٹھیک اے دوستو، تے اوس توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے چینل ساڈے تے نویں نیں نا بندے، جنہاں نے سبسکرائب نہیں کیتا، اوہ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو آئے، اوہ تہاڈے تک ضرور پہنچے۔ ٹھیک اے دوستو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ہن تسی ساڈے نال رہنا تے میچ ویکھن دا بھرپور مزہ اٹھانا تے بڑا مزہ آنا جے اج دے ولاگ چ۔ ٹھیک اے جی، تے چلو ہن میچ شروع ہون دا انتظار کر رہے آں۔ جوں ہی شروع ہوندا تے فیر تہانوں وکھانے آں لائیو مناظر جناب، بڑے بڑے وڈے پلیئر۔ ٹھیک اے جی، چلو جی۔ ایہہ استاد ظہیر صاحب نیں، بہت بڑے بالر ٹیپ بال دے، مایہ ناز پاکستان دے۔ تے ایہہ جناب وڈے وڈے ناں، ایہہ ایتھے اج کھیڈن لگے نیں تے ایہناں دی گیم وی تہانوں انشاءاللہ وکھاواں گے۔ لاہور توں آئے نیں سپیشل ساڈے ٹاؤن چ کرکٹ کھیڈن۔ تے بہت بڑا ناں اے کرکٹ دی دنیا چ، ٹیپ بال چ ایہناں دا، بہت بڑے سٹار نیں۔ آپ بھی ان کے چینل کو لائک کریں، سبسکرائب کریں انشاءاللہ۔ مہربانی سر۔ کیا بات ہے جی، آتش بازی ہو رہی ہے جی ٹورنامنٹ۔ مہمان خصوصیاں دی خوش آمد ہو رہی ہے، ویلکم ہو رہیا ہے اوہناں دی خوشی دے وچ۔ کیا بات ہے جی ٹورنامنٹ۔ اوہ، بلے، بلے، بلے۔ لو جی، ٹورنامنٹ ویکھو جناب دے، استقبال ویکھو مہمان خصوصیاں دا۔ کیا بات ہے یار، اخیر ہو گئی ہے۔ وڈا انتظام یار، وڈا۔ یار، دونوں ٹیموں سے گزارش ہے یار، دوسری ٹیم کدھر ہے؟ وڈے وڈے پلیئر جناب فہد میاں چنوں تے حافظ بھولا۔ تے جناب وسیم لیفٹی تے ظہیر کالیا، ایہہ جناب اوہناں دے مد مقابل نیں۔ جناب، بیٹنگ کرن لگے نیں حافظ بھولا تے جیہڑا نا اوہ فہد میاں چنوں والا۔ تے جناب وسیم لیفٹی تے ظہیر کالیا مد مقابل نیں بالنگ واسطے تے اوہناں دا اج میچ لگے آں تہانوں لائیو وکھاؤن۔ ظہیر کالیا بال کرن لگا جی فہد میاں چنوں نوں۔ او چھکا، فہد میاں چنوں دا چھکا جی، وڈا چھکا۔ ظہیر کالیے نوں چھکا۔ وڈے وڈے ناں یار، میچ ویکھن دا آ جائے گا سواد۔ ظہیر کالیے دا دوسرا بال، فہد میاں چنوں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، فیر چھکا یار۔ وڈے وڈے بلے باز تے وڈے وڈے بالر یار، وڈے وڈے ناں پاکستان دے، وڈے وڈے انٹرنیشنل لیول تے کھیڈن والے بندے اج تہانوں وکھا رہے آں اسیں اپنے ویڈیو دے وچ۔ جے ایس بال تے چھکا وج گیا تے 5000 روپیہ انعام، تے جے جناب پنج چھکے وج گئے تے 10,000 روپیہ انعام فہد میاں چنوں نوں ملے گا اپنا انتظامیہ دی طرفوں۔ تے ایہہ جناب ویکھو لائیو، تے چوتھی بال، تیسری بال ہے میرا خیال۔ اوئے، ویری گڈ بالنگ یار۔ چوتھی بال، 12 سکور۔ او لو جی، ایہہ ہو گئی ڈیڈ بال۔ اوئے بالنگ یار، گولیاں گولیاں کڈھن ڈیا تے جے استاد ظہیر کالیا۔ فہد میاں چنوں نوں مس کرا رہیا بالاں۔ تے بلے بلے بلے، دو ہی چھکے کھادے نیں۔ چھکا یار۔ اوہ ہو ہو، لما چھکا یار۔ جے ظہیر کالیا بالاں کران ڈیا تے اگے وی فہد میاں چنوں ہے یار، وڈے چھکے مارن والا بلے باز۔ سپر بال جی، سپر بال۔ Wide ball. Very good bowling یار ظہیر کالیے دی۔ بڑی بال ہے یار، بال بچا گئی ہے تے بڑی اچھی بالنگ کر رہے نیں۔ اوئے ہوئے ہوئے، گولیاں گولیاں، ظہیر کالیے دیاں گولیاں۔ اوئے ہوئے ہوئے۔ چھکا، چھکا۔ ایہہ جی حافظ بھولے نے ظہیر کالیے نوں آخری بال تے چھکا کڈھ ماریا، کیا بات ہے، تے بلے نوں ٹھوکیا تھلے، چیلنج کیتا۔ ایہہ پچ چ موجود نیں جی فہد میاں چنوں اور تے حافظ بھولا، وڈے وڈے ناں، کیا بات ہے۔ تے وڈے وڈے ناں بال کر رہے نیں، وڈے وڈے ناں بلے بازی کر رہے نیں۔ بڑا اچھا میچ ہو رہیا، پاکستان دے انٹرنیشنل لیول تے کھیڈن والے بندے۔ اک اوور تے 34 سکور جی ہے، دوسرے اوور the کھیل جاری ہے تے اوہ ہو ہو، سنگل سکور جی۔ تے دو لے لئے جے، اک تھرو دا لے لیا جے۔ دوسری بال تے فہد میاں چنوں۔ چھکا یار، لمے لمے چھکے ہوئے۔ ایہہ جے فہد میاں چنوں، وڈے وڈے چھکے مارن والا، وڈا وڈا تے وڈا پلیئر یار، وڈا پلیئر ہے، ایڈا وڈا پلیئر ہے کہ بڑا ہی وڈا یار پلیئر ہے۔ لو جی، تیسری بال دوسرے اوور the تے فیر کیچ۔ او 6 رن یار، 6 رن۔ فیر چھکا۔ فہد میاں چنوں نے فیر چھکا یار۔ اج تہانوں میں وی پہلی واری ویکھن ڈیا دا جے لائیو، تے تہانوں وی اج میں کہیا اپنے ویوراں نوں وی میچ وکھانے آں وڈے وڈے پلیئراں دا، وڈے وڈے ناں جیہڑے نیں۔ چھکا یار، فیر چھکا۔ فہد میاں چنوں چھکے تے چھکا مار رہیا۔ اوئے ہوئے ہوئے، فیر چھکا۔ کوئی معافی نہیں، بالر جتھے مرضی بال دے، چھکے تے چھکا جی۔ لو جی، دو اوور ہو گئے نیں تے 65 سکور تے ظہیر کالیا دوسرا اوور لے کے آ گیا۔ اگے جناب حافظ بھولا، وڈا وڈا گنڈاسا، وڈے وڈے چھکے مارن والا، وڈے وڈے بلے باز کھیڈن ڈئے نیں تے وڈے وڈے ناں پاکستان دے انٹرنیشنل لیول دے۔ اوئے، کیا بات اے، بڑی پھری اے یار بال۔ بلے، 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 ظہیر کالیا واقعی استاد اے یار بالنگ دا۔ لو جی، دوسری بال تے حافظ بھولا اگے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ دوویں بالاں مس کرا چھڑیاں نیں استاد ظہیر کالیے نے۔ بلے، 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 ایہہ جے بالر بھائی ظہیر کالیا۔ لو جی، استاد ظہیر دی تیسری بال تے اگے حافظ بھولا۔ لو جی، ویکھو کی بندا اے۔ دو بالاں مس کرا چھڑیاں نیں۔ اوہ ہو ہو ہو، چھکا بھائی چھکا۔ بلے، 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 ایہہ لے پھڑ اوئے۔ لو جی، چوتھی بال ظہیر کالیے دی۔ اوہ ہو ہو، وائیڈ، واہ، وڈا وڈا وائیڈ یار۔ لو جی۔ ویری گڈ بالنگ یار، ویری گڈ بالنگ۔ بال کو فیلڈ کیا، ایک ہی رن آئے گا۔ سپر بال جی، سپر بال۔ کا سامنا کریں گے۔ بال، بال کروائی۔ ویری گڈ بالنگ یار، ویری گڈ۔ بال بچا لئی اے بھائی ظہیر کالیے نے۔ سپر بال ہی تے کیا بات۔ شاٹ کروائی، بال کروائی، شاٹ لگائی۔ وسیم لیفٹی نے بال کو کیا فیلڈ، ایک ہی رن آئے گا۔ ویری گڈ بالنگ یار، ویری گڈ۔ ظہیر کالیا، ویری گڈ بالنگ۔ 75 سکور ہو گیا جی تناں اووراں چ، تے آؤٹ کوئی نہیں جے ہویا اجے تک۔ استاد ظہیر کالیا نوں 5000۔ کنا جی انعام ملیا؟ کیا بات ہے جی، کیا بات۔ 10,000 روپیہ انعام ملیا جی استاد ظہیر کالیے نوں اچھا اوور کران دا۔ Very good. بال یار، حافظ بھولا جی۔ فہد میاں چنو جناب سامنا کرن گے۔ بال یار، بڑی اچھی بالنگ کر رہیا بچہ۔ وڈا چھکا یار، حافظ بھولے دا وڈا چھکا۔ آؤٹ ہو گیا جی، آؤٹ ہو گیا۔ فری ہٹ ہی نو بال دی تے اوہدی وجہ نال بچ گیا جی، کیچ پھڑ لیا سی فیلڈر نے تے بڑی اچھی بالنگ، بڑا اچھا کیچ۔ تے جناب اگے آ گیا فہد میاں چنو، سامنا کرے گا بالر دا ہن۔ چھکا۔ اوہ، آؤٹ ہو گیا جی فہد میاں چنو۔ ویری گڈ بالنگ یار بچے دی، زبردست۔ فہد میاں چنو، وڈی وکٹ۔ کیا بات ہے یار، آؤٹ ہو گیا۔ بالنگ یار۔ حافظ بھولا سامنا کرن گے جی بال دا۔ اوہ ہو ہو، بڑی گل ہے یار، بڑی وڈی گل ہے۔ کیا بات ہے یار، بولڈ کر دتا یار۔ لو جی، 3000 انعام بچے نوں ملیا یار، اچھی بالنگ دا، بولڈ کرن۔ ویری گڈ بالنگ یار۔ چھکا۔ فہد میاں چنو دی ٹیم دا 99 سکور ہو گیا جی۔ تے اوہ اچھی بالنگ یار۔ بولڈ کر دتا جی، اوئے۔ بولڈ کر دتا جی۔ لو جی، سپر بال۔ آؤٹ ہو گیا جی، کیچ آؤٹ۔ ویری گڈ بال یار۔ لو جی، 96 سکور بنایا فہد میاں چنوں دی ٹیم نے تے ظہیر کالیہ دی ٹیم نوں دتا 97 the target. تے ہن جناب ویکھو کی کردے۔ چیز کرنے کی۔ لو جی، حسن پینڈا دا پہلا بال تے چھکا جناب، حسن پینڈا تے جناب وسیم لیفٹی بیٹنگ کرن ڈئے نیں۔ ظہیر کالیے دی ٹیم دے پلیئر اوپن تے آئے نیں تے 97 رناں the target ملیا جی ایہناں نوں تے وڈے وڈے ناں یار۔ لو جی، پہلے اوور the دوسری بال، حسن پینڈا اگے تے چھکا۔ دوسری بال تے دوویں چھکے۔ او چھکا جی، حسن پینڈا چار بالاں دے چار ہی چھکے جناب۔ لو جی، سپر بال۔ او کیچ چھڈ چھڈیا، چھکا ہو گیا جناب۔ پنج بالاں تے پنج ہی چھکے تے چھیواں فری نال۔ حسن پینڈا۔ او چھکا۔ چھ بالاں تے چھ ہی چھکے جی، ستواں فری، ستوں چھ 42 سکور، اک اوور۔ ظہیر کالیے دی ٹیم نے چھ بالاں تے ست چھکے مار دتے نیں، یعنی کہ 42 سکور، اک اوور۔ ظہیر کالیے دی ٹیم بڑی زبردست بیٹنگ کر رہی ہے یار۔ لو جی، وسیم لیفٹی، اوئے چھکا یار، پہلی بال تے ہی۔ کی ہویا؟ کچھ وی نہیں، اک سکور۔ حسن پینڈا، اوئے چھکا یار، ویری گڈ بیٹنگ یار حسن پینڈا۔ تے پھنڈی آؤن ڈیا دا جے، کسے نوں معافی نہیں دین ڈیا دا۔ اوئے چھکا، حسن پینڈا دا دوسرا چھکا جناب، دوسرے اوور چ دوسرا چھکا۔ دو بالاں دو چھکے تے ہر بال دا 1000 روپیہ، ہر چھکے دا 1000 روپیہ حسن پینڈے نوں ملن ڈیا دا۔ بلے بلے، اخیر ہو گئی آ کہ مار مار چھکے گند کڈھ چھڈیا بالاں دا اوئے۔ پھر چھکا، نہیں، 4 رن کے لیے کھیل دیا۔ 4 سکور جی، چوکا۔ کوئی معافی نہیں بالر نوں۔ چھکا، چھکا جی، تن چھکے تے اک چوکا۔ ہر چھکے دا 1000، ہر چوکے دا 1000۔ مار مار، کسے بالر نوں معافی نہیں یار۔ حسن پینڈے نے تے دوسرے اوور چ ہی پورا کر چھڈنا 97 سکور تے۔ کیا بات ہے یار۔ بالکل جی۔ 66 سکور، تیسرے اوور the پہلی بال، وائیڈ بال۔ چھکا۔ اوئے ہوئے۔ اک ہور چھکا۔ ایہہ کیچ ہی، فہد میاں چنوں نے کیچ چھڈ دتا۔ وسیم لیفٹی۔ حسن پینڈا اگے۔ او، مس کرا چھڈی اے بال، بڑی گل۔ او۔ کچھ وی نہیں بھائی، سنگل سکور۔ Wide ball. 6 رن کے لیے کھیل دیا وسیم لیفٹی نے۔ لو جی، چھکا مار دتا جے، کیا بات ہے۔ اگے۔ او۔ کیچ، حسن پینڈا آؤٹ ہو گیا جی، اوئے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں، بڑی اچھی بیٹنگ کیتی ہے یار، 12-13 چھکے کڈھ مارے نیں اوئے۔ حسن پنڈا لاہور توں آیا تے 12 چھکے کڈھ مارے نیں یار، اخیر بیٹنگ کر دتی اے۔ ہن میچ جتن نال تے ایہناں دی جناب بدقسمتی۔ 11 بالاں دا 13 سکور تے چھکا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ 7 سکور رہ گئے جی 10 بالاں تے۔ آؤٹ ہو گیا، آؤٹ ہو گیا جی، آؤٹ ہو گیا۔ 9 تے رہ گیا 7 سکور۔ نانو فنگر۔ اچھا بال، سنگل ہی آئے گی۔ لو جی، وسیم لیفٹی اگے۔ تے او وڈا چھکا یار۔ تے وسیم لیفٹی، ظہیر کالیا دی ٹیم ون تے فہد میاں چنو ہار گیا جے ظہیر کالیے کولوں تے ون ہو گیا جناب ظہیر کالیے دی ٹیم ون جناب۔ بڑا اچھا میچ ہویا تے ظہیر کالیا ون ہو گیا جی۔ فہد میاں چنو کولوں جت گیا جے ظہیر کالیا۔ میچ دا ہو گیا جی اینڈ۔